یا رب العالمین یا پروردگار میری مولا سا تیرے گناہگار بندیاں نے جو کچھ بھی اللہ تیرا ذکر تیرے محبوب دا ذکر خیر کیتا ہے اللہ شان والدین دی جو واضح و نصیحت کیتی ہے اللہ اس نو سن کے سانو عمل کرنے دی توفیق عطا فرما اے میرے پروردگار اگر غلطیاں کوتاہیاں کمیاں پیشیاں اللہ معاف فرما اللہ جتنی صحیح کلام پاک پڑھ گئی ہے میرے مولا یہ تیری بارگاہ عالیہ دے اندر پیش کرنے اللہ قبول موضوع فرما یا اللہ اسی تیرے گناہگار بندے اللہ سے ذکر دا ثواب جو قرآن مجید فرقان حمید سورۃ یاسین درود و سلام سورۃ فاتحہ سورۃ اخلاص خصوص بالخصوص یا اللہ ایک کوئی دعا ایک کوئی التجا لے کے بیٹھیاں میرے مولا بھائی محمد سمیر برادران انہاں دی والدہ مرحومہ ماں جی اللہ انہاں دی رواح نو پیش کرنے اللہ ماں جی دی کامل بخشش و مغفرت عطا فرما اے میرے پروردگار اسی ایک کوئی دعا ایک کوئی التجا لے کے اللہ ماں جی دیاں قبر دیاں منزلوں آسان فرما یا رب العالمین یا پروردگار میرے مولا سی تیرے گناہگار بندے اے تیری بارگاہ عالیہ دے اندر دعا کرنے آئے اللہ ماں جی دی قبر نو نور دے نال منور عطا فرما اللہ ماں جی دیاں قبر دیاں منزلوں آسان فرما اللہ سونیا اے بتقاضۂ بشریت دنیا دے اندر رہ گئے اگر ماں جی کل غلطیاں کوتاہیاں ہو گئیاں ہیں صغیرہ کبیرہ گناہ ہو گئیاں ہیں اللہ میرے آقا دی امی آمنہ دا واسطہ اے میرے آقا نو دودھ پلان والی اما دائی حلیمہ دا واسطہ اللہ میرے آقا حسین دی امی سیدہ زہرا پاک دا واسطہ اے بھائی سمیر دی والدہ مرحومہ مغفورہ دی کامل بخشش و مغفرت عطا فرما اللہ جنت دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرما اللہ جی اج ماں دے جان دے نال انہاں دی اولاد دے سر دے تو اج ماں دا جو سایہ جلا گیا وے اللہ انہاں دی اولاد دے سر دے اپنی رحمت دا سایہ عطا فرما اللہ جی انہاں دے والد نو بھی صحت والی لمبی زندگی عطا فرما اج زندگی دی ہم سفر ساتھی جان دینا اے میرے مولا بیوی دے جان دینا اے خامد نو بھی جو صدمہ ملے انہاں نو بھی صبر جمیل عطا فرما 5 وقت با جماعت نمازی بنا اللہ میدان کربلا دے اندر اوے جڑی ننی جئی سکینہ اپنے بابل نو واجہ مار دی رہی اللہ تینو یوس ننی جئی سکینہ دی یتیمی دا واسطہ اے دکھی تے یتیم بیٹیاں تے اپنا خاص فضل فرمائے اللہ سید زین العابدین اے بیمار عابد دا واسطہ کلی بیمارانو شفایتہ فرمائے اللہ حضرت عباس دے کٹے ہوئے بازواں دا واسطہ آج کل دے پرامان دی اندر بھی حضرت عباس ورگیاں وفاواں عطا فرمائے اللہ جنہیں نیزے دی نوک تے چڑھ کے قرآن دی تلاوت کی تھی اس سخی حسین دی تلاوت دا واسطہ آج سانوی اس طرح قرآن پڑھنے دی عمل کرنے دی توفیق عطا فرمائے یا اللہ حاضرین محفل جرے ہاتھ اٹھا کے بیٹے نے انہاں وچ جنہاں دے ماں باپ پینا پڑا دنیا تو جلے گئے نے تمام دی کامل بخشش مغفرت عطا فرمائے اللہ بے نمازیاں نو نمازی بنائے بے ہدایتیاں نو ہدایت عطا فرمائے بے ایمانیاں نو ایمان دی دولت عطا فرمائے ملک پاکستان دے حالات بہتر فرمائے اور جب تمہیں واپسی ہو یا اللہ ہم سب کی زبان پر کلمہ جاری ہو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور
صلی علی اس کلمے دا پوچھنو حسین کلو یا پھر حسین دی زینبی پین کلو یا پھر بی بی سگنا دے میں نے کلو بڑی لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین وصلی اللہ تعالی رسول خیر الکی وزینت فرشی اجمعین لا الہ الا اللہ